بسم اللہ الرحمن الرحیم۔ صحابہ کرام دا ایک طریقہ کار سی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی نسبت دے نال جیڑی بھی چیز ہوندی او دا انتہائی ادب و احترام کردے سن، اور یہی جذبہ تابعین دے اندر بھی رہا، اور تابعین تو بعد تبع تابعین حضور علیہ صلوۃ والسلام دے نال نسبت والی چیزاں دا ادب اور احترام کردے سن۔ 6 ہجری صلح حدیبیہ دے موقع تے قریش مکہ دی طرفوں عروہ ابن مسعود سفیر بن کے آیا، اور جا کے انہیں واپس دسیا کہ مسلمان اپنے نبی صلی اللہ علیہ وسلم دا اس قدر ادب اور احترام کردے نے کہ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم گفتگو فرماندے نے خافضوا اصواتہم تے صحابہ کرام بڑی توجہ دے نال او گفتگو سندے نے، اور وَإِذَا أَمَرَهُمْ فَابْتَدَرُوا أَمْرَهُمْ، اور جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم کسے بھی کام دا حکم دیندے نے صحابہ کرام فوراً حضور علیہ صلوۃ والسلام دی گل مندے نے، اور جدوں حضور علیہ صلوۃ والسلام وضو فرماندے نے تے صحابہ کرام حضور علیہ صلوۃ والسلام دا وضو دا پانی لین واسطے جلدی اگے چل دین، اور ایک قطرہ بھی جڑا نا ان زمین تے نہیں گرن دیندے، کہ حضرت سیدنا ابو جحیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ زمین دا کوئی قطرہ پانی دا کوئی قطرہ بھی زمین تے نہیں گرن دیندے، پانی دا کوئی قطرہ بھی زمین تے نہیں گرن دیندے، ادب کردے نے، احترام کردے نے۔ تے صحابی رسول فرماندے نے اگر کسی نو پانی نہیں ملدا تو او صحابی ایک دوسرے دے ہتھاں دے نال ہاتھ مل کے تو انہوں نے اپنے چہرے تے بھی مل دیندے نے، اور انہوں نے اپنے جسماں پر بھی مل لیندے نے۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ناک مبارک جدو صاف کردے نے تو انہوں نے صحابہ کرام برکت واسطے اپنے ہتھاں ہتھیلیاں تے لے کے اپنے جسماں تے اپنے چہرے تے مل لیندے نے۔ یہ ایک انتہائی عقیدت ہوندی ہے کسی بھی شخص دی کسی دے نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام حضور علیہ صلوۃ والسلام دے اس طرح ادب کردے سن کہ جڑا مائع مستعمل سی وضو دا پانی سی انہوں بھی ضائع نہیں سی کردے، او دا بھی کوئی قطرہ زمین تے نہیں سی گرن دیندے۔ حالانکہ اے چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم نہیں سی دیتا کہ تسی یہ کام کرنا ہے، لیکن صحابہ کرام اپنی عقیدت دے نال اپنی محبت دے نال جڑا نا یہ عمل مبارک کردے سن۔ اور میں آج تک نہیں دیکھیا کہ کسی حدیث چ پڑھیا ہوئے کہ حضور علیہ صلوۃ والسلام نے صحابہ کرام نو یہ عمل کرن تو منع بھی کیتا ہوئے۔ حضور علیہ صلوۃ والسلام نے منع بھی نہیں کیتا کہ اس قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب، اس قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا احترام کہ کدی اکھ بھر کے بھی جڑا نا وہ حضور علیہ السلام دے چہرے وال نہیں سی ویکھدے ہے۔ تعظیم اللہ دے لفظ موجود نے بخاری شریف دے اندر، صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب کرن دی وجہ تو، احترام کرن دی وجہ تو، حضور علیہ صلوۃ والسلام دی تعظیم دی وجہ تو کہ نظراں اٹھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف نہیں سی دیکھ دے۔ اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں جدو کوئی صحابی حضور علیہ صلوۃ والسلام دے گھر مبارک دے چاہندا اور بلانا ہوندا تے کدی بھی انہوں نے اس طرح سیدھے ہاتھ دے نال دستک نہیں دیتی، ہمیشہ انہوں نے اپنے ناخناں دے نال ہلکی جی صرف جڑا نا وہ دستک دیتی ہے کہ کلے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے تکلیف نہ پہنچے۔ اور اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دے روایت موجود ہے کہ آپ دے ارد گرد اگر کوئی شخص اپنے گھر دے اندر یا کسی دیوار دے اندر کوئی کل بھی ٹھوکدا سی تے آپ اسی ٹائم انہوں نے پیغام بھیج دیا سن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے نے تو انہوں دے آرام دے اندر تکلیف اور خلل نہیں ڈالنا چاہیے۔ مؤذن رسول صحابی رسول حضرت سیدنا ابو محذورہ رضی اللہ تعالی عنہ جماحی آپ بیان فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں خود اذان سکھائی سی، اور حضور علیہ صلوۃ والسلام نے تھے میری پیشانی تے اپنا ہاتھوں مبارک رکھیا اور آپ نے برکت دی دعا دیتی، فرمایا کہ اللہ تعالیٰ تیرا حافظہ تیز فرمائے، اللہ تعالیٰ تینوں برکت عطا فرمائے۔ چنانچہ محبت اور عقیدت دیکھو، حضرت سیدنا ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے وصال تک
فوت ہونے تک کدی اپنی پیشانی دے اگلے جڑے وال سن وہ نہیں سی کٹائے ہے. کیوں کہتے ہیں کہ اتنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک لگے نے. انہوں کہتے ہیں آثار نبیہ دا تحفظ کرنا. حضرت امام محمد بن اسماعیل بخاری رحمۃ اللہ تعالی علیہ بخاری شریف دے اندر بیان فرماندے نے کہ حضرت سیدنا عبداللہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے عبداللہ جدوں بھی مکہ مدینہ پاک تو مکہ مکرمہ دی طرف جاندے سن اور راستے تے جیڑی جگہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ٹھہرے ہوندے سن قیام کیتا ہوندا سی تے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی چھڑی دے نال تے نشان لاندے سن اور اپنے شاگرداں اور اپنے نال ساتھیوں نوں کہندے ہوندے سن کہ اس جگہ تے نماز پڑھو کیونکہ اس جگہ تے ٹھہر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز ادا فرمائی کہ جیڑی جگہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز ادا کیتی ہے تسی بھی اوتھے کھلو کے نماز پڑھو اور دعا کرو. اللہ تعالیٰ اس جگہ دی برکت دے نال تیری دعاواں نوں قبول فرمائے گا کہ اے او جگہ نے جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک لگے نے. اے ان چیزاں ایسیاں سن جڑیاں نبی پاک نے حکم نہیں سی دتیاں لیکن میں گل کرنے کہ صحابہ کرام تو بھی چیزاں مروی نے. آج جڑے لوگ عمرہ کرن جاندے نے حج کرن جاندے نے اور اگر وہ آثار دی زیارت کرن جاندے نے تبرکات دی زیارت کرن جاندے نے مقدس مقامات دی زیارت کرن جاندے نے تے اے صحابہ کرام دا عمل مبارک سی جڑا اج تک لوگ جڑے نا عقیدت اور محبت دے نال اوتھے جا کے حاضری دیندے نے. ایک مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا حسان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دی اللاتی بہن سیدتنا قبشہ حضرت قبشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول تشریف لے کے گئے. آپ نے دیکھا کہ ایک پانی دا مشکیزہ ہے اور وہ دے اندر پانی موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منہ لا کے اتھوں پانی پیتا ہے تے حضرت سیدہ قبشہ رضی اللہ تعالی عنہ آپ نے اس تو فوراً بعد وہ مشکیزے دا منہ جڑا ہے نا انہاں کو حصہ جڑا ہے نا کٹ کے اپنے کول محفوظ رکھ لیا ہے اور آپ فرماندیاں نہیں سن کہ اے او حصہ ہے جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لبہائے مبارک لگے نے ہونٹ مبارک لگے نے اور میں چاہنی ہے کہ انہوں برکت واسطے اپنے کول رکھ لم. ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زیر استعمال جبہ مبارک سی یعنی او جبہ سی جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم استعمال کر فرماندے سن. ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو وصال تو پہلا جڑا ہے نا وہ جبہ اپنی ہمشیرہ حضرت سیدہ اسماء رضی اللہ تعالیٰ عنہ دے دیتا. انہوں نے انہوں محفوظ کر لیا اور آپ فرمانیاں نے کہ پورے مدینہ شریف دے اندر اگر کوئی صحابی بیمار ہوندا سی اور یا کوئی بچہ بیمار ہوندا ہی تو ساڈے گھر آندے سن یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر اور دعا واسطے آندے سن دم واسطے آندے سن. تے آپ فرمانیاں میں جبہ نکالنی سا فَنَحْنُ نَغْسِلُهَا لِلْمَرْضَى يُسْتَشْفَى بِهَا. آپ فرماندے سن کہ میں جبہ نکال کے اسے انہوں نے پانی چ دھونے سا پانی دے اندر انہوں غسل دینے ہاں دھونے سا مریضاں واسطے اور وہ پانی جڑا نا وہ مریضاں نو پلایا جاندا سی. اللہ تعالیٰ او دی برکت دے نال انہوں نے شفا عطا فرماندا سی. آج اگر کوئی بندہ یعنی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ کا ایک دوست نے ساڑھے مبشر بھائی وہ تھے گئے سن اور انہوں نے پھر میں خصوصی طور تے کہا کہ 2-4 مقامات میں نہ لے کے کیا کہ انہ جگہ دے تسی انہ تبرک دے طور تے پانی لے کے آنا ہے. یعنی جڑے لوگ مدینہ پاک جاندے ہیں اتنے مختلف کنویں نے انہاں کنویں دا پانی لے کے آندے برکت واسطے ہیں. اسی طرح ہور چیزاں اتوں برکت واسطے لے کے آندے بلکہ ایک جگہ ہے مینوں گل یاد آ گئی کہ جو مکہ پاک تو نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریف دی طرف گئے تے حدیث دی کتاباں دے اندر موجود ہے کہ او جگہ سی کہ صحابہ کرام چند دن جو مدینہ پاک دے اندر رہتے ہیں انہوں نے خارش پہ گئی. گل سمجھ آئیے جسم مبارک جسمہ دے اندر خارش ہو گئی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریف تو تھوڑی دیر باہر گئے نے اور آپ نے جا کے اتنے اس طرح دور تک نشان لایا دور تک جا کے نا آپ نے اپنے نشان لگایا اور آپ نے صحابہ کرام نے فرمایا کہ اتھوں دی جڑی مٹی ہے نا وہ تسی اپنے جسمہ دے نال مال لو اتھوں دی مٹی اپنے جسمہ دے نال مال لو اللہ تعالیٰ تینوں شفا عطا فرمائے گا. پھر توجہ والے لفظ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے جڑی خاک ہے اے خاک شفا ہے
یہ خاک شفا۔ ویسے تو عاشقان رسول واسطے پورا مدینہ پاک ہی خاک شفا ہے، انہاں دی عقیدتاں انہاں دی محبتاں او لوکاں دیاں دیکھن والی ہوندیاں نے، جڑے لوگ اوتھے جس عقیدت دے نال جاندے نے، جس ادب دے نال جاندے نے، جس احترام دے نال جاندے نے۔ لیکن وہ جگہ جڑی اج بھی محفوظ ہے، اور اج بھی وہ لوگ اتوں کئی جاندے نے تے جا کے جب ہوں تو انہوں نے پابندی لاتی ہے تے اج بھی جا کے جڑا اتوں جڑا نا وہ لے کے آندے نے، یعنی برکت واسطے مٹی لے کے آندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہی اے جگہ دی جڑی خاک ہے مٹی ہے خاک شفا ہے۔ تے اسے واسطے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نسبت والی جتنیاں چیزاں نے انہاں دا ادب کرنے آ، انہاں دا احترام کرنے آ۔ آخری جملہ میں کہن لگا، حضرت سیدنا عبد الرحمن ابن عوف اور اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بارے پڑھ کے دیکھو، وصال تو پہلے آپ نے وصیت کی سی کہ اے جڑے ناخن نے اے میرے جڑے نا کفن دے اندر رکھنا، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تبرک نے۔ اور متعدد صحابہ کرام بزرگان دین انہاں تو ثابت ہے کہ انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے تبرکات نے نا انہاں نے اپنے کفن دے اندر رکھن دی وصیت فرمائی سی۔ فرمایا کہ جدو قبر دے اندر رکھو تو ایک کفن دے اندر رکھنا تاکہ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تبرکات دی برکت دے نال اللہ تعالیٰ ساڑے گناہاں نو معاف فرمائے۔ ذرا توجہ فرماؤ کتنی کل میں انشاءاللہ کوشش کروں گا خلافت عثمانیہ جڑے انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ازواج مطہران، اسی طرح صحابہ کرام اور اہل بیت پاک دے جڑے گنبد شریف بنائے سن انہوں دی کی روداد دعا اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔